جدوں ایک نظر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی، نعرہ سلطانیہ۔ حق باہو سچ باہو، حق باہو سچ باہو، حق باہو سچ باہو، حق باہو سچ باہو۔ اللہ ہو، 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 اللہ ہو۔ الحمدللہ، سبحان اللہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام پیش کرنے تو بعد اللہ کریم نے اس آیا کریمہ دے اندر حضور علیہ الصلاۃ والسلام دے بچپن مبارک تو لے کے تا دم آخر تک اللہ نے اس آیا کریمہ دے اندر 63 سال دی زندگی رسول کریم دی بند کر دیتی۔ فرمایا البتہ تحقیق ہے تواڈے واسطے میرے رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ فرمایا قال وچ حال وچ قول وچ فعل وچ رنگ وچ ٹھنگ وچ کردار وچ رفتار وچ گفتار وچ نشست وچ برخاست وچ فرمایا جس پہلو وچ بھی میرے محبوب نو تسی دیکھو گے میرے محبوب دی زندگی تواڈے واسطے مشعل ہدایت ہوئے گی۔ حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا آپ فرمادیاں نے کہ میں مکہ پاک تو چل کے اپنی بستی چوں جدوں میں چلی تے مکے دی طرف روانہ ہوئی تے میں شہر مکہ وچ پہنچن تو بعد میں گلی وچ جا رہی ہاں، ایک وڈیرا جہا بابا مینوں ملیا، مل کے انہیں سوال کیتا کہ بی بی تیرا نام کی ہے؟ میں آکھیا میرا نام حلیمہ سعدیہ ہے۔ پھر انہیں پوچھا تیرا قبیلہ کیڑا ہے؟ تو میں کیا قبیلہ حوازن دی ایک شاخ ہے جنہوں قبیلہ بنو سعد بول دے نے۔ او بابا میرا نام اور قبیلے دا نام سن کے مسکرا پیا۔ حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے کہ میں اس بابے نو کیا بابا تیرے متھے دا محراب ویکھاں تے کوئی جاگن والا لگنا ہے۔
رات دے جاگن والا لگنا ہے تے جے میں تیرا لباس ویکھاں تے پھر انج محسوس ہوتا ہے کہ کوئی مکے دا چودھری ہے. کیا تیرے شہر دا اے رواج ہے؟ نام اور قبیلے دا نام سن کے مسکرا پینا. تو نبی پاک دے دادا جان نے فرمایا نہیں بی بی یہ رواج تے نہیں ساڈا. میں خانے کعبے دا طواف کر رہا ساں تسلسل دے نال 3 دن ہو گئے نے. مینوں صرف اتنی دلیل آئی ہے کہ رسومات وقت دے تحت میرے پوترے دی کفالت کون کرے گا؟ تے بی بی میرے کن وچ حرم چ کھلوتیاں آواز آئی ہے کہ حضرت حلیمہ ٹر پئی ہے. حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا ٹر پئی ہے تے تیرے پوترے حلیم نو حلیمہ تو بغیر کسے نے نہیں چکنا، لہذا تو انتظار کر. لہذا تو انتظار کر، تیرے پوترے نو حلیمہ تو بغیر کسے نے چکنا نہیں. میں تے بی بی تیرے بختہ تے مسکرایا، تیرے مقدرہ تے ناز کر کے مسکرایا کہ اے عورت کتنی خوش نصیب ہے، اجے پہنچی بھی نہیں، ملاپ بھی نہیں ہویا، تعلق وابستہ بھی نہیں ہویا، تے ادا ذکر جڑا ہے عرشہ تے ہو رہے ہیں. اور مینوں ندائے قدرت آئی ہے. پھر آپ نے فرمایا بی بی جے تو آکھیں تے میں تینوں وکھا دیاں اپنا پوترا. ایک تے ذکر ہے اس طرح، اور دوسرا ذکر ہے کہ حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا ہاشمی محلہ لب دیاں ایک کن وچ بات سنی کہ ایک بچہ رہ گیا جنہوں کسے نہیں کھڑیا. حلیمہ کہندی ہے میں اس لحاظ نال چلیاں شاید میرے بخت سمر جان، میں انہوں اٹھا لینی ہاں، میں لے جانی ہاں. حضرت حلیمہ کہندی ہے کہ میں جا کے دروازے نو دستک دیتی. حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا باہر آئیاں. آپ میرے وال ویکھ کے فرماندیاں نے حلیمہ 3 دن ہوئے نے تیرا راہ پی اڈیک نہیں تھی، آج آئی ہیں. غور کرو اس بات دے. حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا نو سیدہ آمنہ نے فرمایا کہ کتنے دن ہو گئے نے میں تیرا راہ پہ اڈیک نہیں ہے تے تو آج جائی ہیں. چل آجا چل آجا. ہن اگو حضرت حلیمہ دا تاثر سنو کہ میں جدو نبوت دے گھر وچ کھلوتی ہیں تو میری کیڑی حال سی. حضرات محترم، اج بھی کو صاحب دل اور صاحب محبت اور صاحب عشق اج بھی اگر کوئی دربار مصطفیٰ وچ اج بھی جائے، یعنی مدینہ طیبہ اج بھی جائے تے لگن نال جائے تے اوہی انہوں بہار نظر آؤندی ہے جڑی حلیمہ نو بہار نظر. حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہ کہندی ہیں کہ میں جدو حضور دے گھر وچ قدم رکھیا تے حضور دے وجود دے وچوں مشک عنبر اور کستوری نال ود کے خوشبوواں آ رہی ہیں سن. تے میرا جدو دماغ معطر ہویا تے میں دل وچ سوچنی ہاں جدے ویڑے دا یہ حال ہے دے چہرے دا کی حال ہوئے. میرے ذہن دے اندر احساس پیدا ہویا کہ جدے ویڑے دا یہ حال ہے. حضرت حلیمہ کہندی ہیں میں اندر ہوئی. سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا انہوں میں عرض کی تھی مائی صاحبہ کو ویکھن وچ مول تے نہیں لگدا.
آپ نے فرمایا کہ او میرا سونا پنگوڑے چ پیا ہے. ذرا غور کرنا, او میرا سونا پنگوڑے چ پیا ہے. جا بی بی جا کے دیکھ لے بھئی جنہ ویکھیا قدر تے انہاں نو ہے نا, جنہ زیارت کی تی ہے پتہ تے انہاں نو ہے نا. عام آدمی تے اس بات نو نہیں سمجھدا. حضرت علیمہ فرماندی نے حضور کپڑے وچ لپیٹے پے سن, جدوں میں سرکار دے چہرے تو کپڑا چکیا اینا ہونٹاں وچوں مصطفیٰ مسکرا پے. مصطفیٰ علیہ السلام جدو اینا ہونٹاں دے وچوں مسکرائے, حلیمہ فرماندی نے جڑی میں بات ویکھی او بیان پہ کرنی آ. کہندی نے پھر کی ویکھیا کہ حضور دیاں اکھاں مبارکاں دے وچوں نور پہ نکلدا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور علیہ السلام دیاں اکھاں چ نور پہ نکلدا ہے. اس نور دا تذکرہ بریلی دے تاجدار اعلیٰ حضرت نے اپنی زبان وچ بیان فرمایا. آپ فرماندے نے شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا. شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا. شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا. تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا, اور تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا. سبحان اللہ. حضرت علیمہ فرماندی نے سرکار دیا اکھاں وچوں نور نظر آیا. بولو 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 پیار نہ. حلیمہ فرماندی نے جدو میں حضور دے اکھاں کھلیاں, میری اکھ حضور دے چہرے تے لگی. آپ فرماندی نے حلیمہ دا تاثر سنو. فرماندی نے ویکھ کے اندروں ہو کئی جدا بغیر بندیاں تو چولا چول دے پیا. تم ہی اس سونے نو چک کے لے جا, چنڈے تیرے بھی قیامت تک چل دے ہی رہن گے. اس سونے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت علیمہ فرماندی نے میرے کلو نار آ گیا. وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى والشمس وضحاها والقمر إذا تلاها. فرماندی نے جڑے ویلے میں تاجدار بتا صلی اللہ علیہ وسلم دا چہرہ ویکھیا, حضور دے چہرے پاک دی گل ایک سنا دے وہاں. اب جی کافرہ مائی 2 مہینے دا بچہ چک کے نبی دے کول لے آئی. آکے کہن لگی ہے محمد بن عبداللہ دے کلو گلاں کرا, پھر میں تینوں نبی مان لوانگی. جدو بچے نے ویکھیا حضور دے وجود وچوں مشک عنبر کستوری نال ود کے خوشبوواں نکلیاں. بچے دا دماغ معطر ہویا, بچہ گلاں کرن لگ پیا. ماں منہ تے تھپڑ مار کے کہندی کمینیا اجے تے میں پوچھنا سی تو پہلو ہی گلاں کرن لگ پیا. ہو سکیا ماں رام نہ پاؤ اے ہو جے سونے ویکھ کے تکے نالی گلاں کرن تے دل کر پینا. ٹوٹ جاندے نے مان حسینہ دے, پڑھو ذرا. ٹوٹ جاندے نے مان حسینہ دے, جس راتوں سونیاں لنگ جاوے. ٹوٹ جاندے نمان
حسینہ دے جس رات سونیا لنگ جاویں حلیمہ فرماندی نے سرکار دے چہرے تے میری نظر لگی اندروں آواز آئی کسی کی کیا مجال کہ حجاب نظر اٹھائے وہ خود ہی مسکرا کے میرے دل کے قریب آئے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑے ویلے حضور مسکرائے میری بات نہیں تواڈی بات نہیں میری تواڈی روحانی اماں حضرت سیدہ عائشہ صدیقہ عتیقہ عفیفہ رضی اللہ تعالی عنہ حضور دی مسکراہٹ دا ذکر کر دیا نے قاری صاحب آپ فرما دی نے میں سوئی نل کم پئی کر دی ساں سوئی میرے ہتھوں ڈگ پئی کملی والے اندر آئے حضور مسکرا پہ اینا چانن ہویا میری گم ہوئی سوئی لب گئی اے محمد دی مسکرا اے حضور علیہ السلام دی مسکراہٹے اعلیٰ حضرت بریلی دے تاجدار آپ فرماندے نے جس کی تسکی سے روتے ہوئے ہنس پڑے جس کی تسکی سے روتے ہوئے ہنس پڑے اس سم کی عادت پہ لاکھوں سلام اس سم کی عادت پہ پیار نہ کہہ دو سبحان اللہ حضرت علیمہ فرماندی نے میں سرکار دا حسن ویکھیا میں سرکار دا جمال ویکھیا حضور علیہ السلام دا چہرہ طیب ویکھیا ویکھ دیا سار حلیمہ کہہ دیئے میرے کلو نار آ گیا میں حضور دے پنگھوڑے نو گوڑے دی ٹیک دیتی تے اپنے لب جڑے سن محمد دے لباں تے لب رکھ دیتا اللہ کیسی خوش نصیب عورت ہے ہن شاعر دا فجی تصور دیکھو حلیمہ لب رکھ دیئے اونا لباں تے جنہ لبانو اللہ لب اپنے آنکھے جی جنہ لبانو اللہ اپنے لب آنکھے وما یلتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا حلیمہ نے جدو لباں تے لب رکھے حوراں بھی مسکرا پئیاں اور ملائکہ بھی مسکرا پے تے حلیمہ کی کہندی ہے جنوں کسے نہیں سی چایا انہوں چائی وینیاں سبحان اللہ حضرت علیمہ کی کہندی ہیں جنوں کسے نہیں سی چایا انہوں چائی وہنیاں اور اینو چاہ کے تے قسمت بڑائی وہنیاں وے لوکو جنوں کسے نہیں سی چایا انہوں چائی وہنیاں اگلی گل سنو ایمان تازہ ہو جائے گا جدی دید نو نبی سارے ترس دے گے واہ جی واہ سب سے طیب شاہ جی جدی دید نو سارے نبی ترس دیں گے اور جدی دید نو سارے نبی ترس دے گے جدی دید نو سارے نبی ترس دے گے بے لوکو او دے لباتے میں لبانو ٹکائی ونیا او دے لباتے میں لبانو ٹکائی
ٹھکائی ونیا او جدی دید نو نبی سارے ترس دے گے جدی دید نو سارے نبی ترس دے گے او دے لبتے میں لبانو ٹھکائی ونیا حضرت علیمہ فرماندی نے میں سرکار دے لباں تے لب رکھ دیتے تے جدوں میں انج چکیا سبحان اللہ اج دی ماں پاویں پتر جہو جہا وی ہووے شرطے وے ماں ہووے کہندی میں سینے نال لایا تے ٹھنڈ پہ گئی میں حلیمہ نو پوچھیا جڑا سر تو لے کے پیران تک وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ جڑا سر تو لے کے پیران تک رحمتی رحمتے جدوں او تیرے سینے نال لگا حلیمہ دستے سہی حلیمہ کہنی چکیا حلیمہ جی چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو کدی ویکھے چن والے کدی ویکھے سرکار نو کدی ویکھے چن والے کدی ویکھے سرکار نو حضرت علیمہ فرماندی نے میں سرکار نو سینے نال لایا اور ایک ایڑا سینے جڑا حلیمہ دے سینے نال لگ دے بیا قاری صاحب اللہ فرمایا لم نشرح لک صدرک وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ ایو سینے جس سینے دا تذکرہ اللہ فرما رہے ہیں ایو ہی سینہ حلیمہ دے سینے نال لگائے پھر حلیمہ نو ساری کائنات ویکے کہندی ہے بڑی تو نے تو کیر پائی حلیمہ بڑی تو نے تو کیر پائی حلیمہ بڑی تو نے تو کیر پائی حلیمہ بنی تو محمد کی دائی سبحان اللہ حضرت علیمہ فرماندیاں نے میں سرکار نو چک لیا انداز کیسا بی بی آمنہ دا لے نی حلیمہ لے پر ایدہ تیان رکھی اے یتیمیں لے نی حلیمہ لے ایدہ تیان رکھی ہاتھ پہ غیبی چو آواز آئی حلیمہ نے کی تیان رکھنے حلیمہ دے کر محمد جانتے دیو محمد دا صدقہ حلیمہ دا میں تیان رکھا انہیں کی تیان رکھنے بڑی تو نے تو کی رپائی حلیمہ حضرت علیمہ فرماندی ہیں میں سرکار نو نال لے کے
इंज मैं सीने नाल लाया होया। सुनो आशको, ये मेरी सरकार दा बचपन मुबारक है। इंज हलीमा कहंदियां ने मैं लैके जदों आमना दे घरों निकली हजूर दे वजूद विचों खुशबू आउंदी सी। ओ जड़ी लागर जी उठनी, बीमार जी उठनी, जड़ी टुर नहीं सी सकदी, उस उठनी ने सा लिया। साह विच हवा आई, हवा विच खुशबू आई। उठनी कहंदी अख पट के वेख, उन्ना चिकर हवा मुअत्तर नहीं सी होनी जिन्ना चिकर मुहम्मद नहीं सी आउणा। इधरों हलीमा लैके आ रही है उठनी दी अख। जदों मुहम्मद दे मुख ते लगी, रावी कहंदे उठनी ने 3 बार काबे वल मुंह कीता, सजदा करके कहंदी हलीमा फिकर ना कर, मेरे नाल लगा कमजोरी गई, तेरे कर गया गरीबी। सुबहान अल्लाह। बड़ी तूने तो की रुपाई हलीमा, बनी तो मुहम्मद की ना दिए की हाजत, ना मशअल की जरूरत, तो किस बाग से फूल लाई हलीमा। हजरत हलीमा फरमानिया ने 3 दिन ते 3 रातां किनियां, उच्ची बोलो, 3 दिन ते 3 रातां मैं मक्के विच रहियां, मैं मक्के विच रहियां। उठनी दुध देन लग पई। खावंद कहंदा हलीमा होर लिया, बर्तन होर लिया। मैं सोची पई बर्तन कित्थों लियावा। हारस कहंदा है बच्चा कोई बरकतां वाला बच्चा है बच्चा शाना वाला बच्चा है। हलीमा फरमानी ने सरकार ने मेरे सीने नाल जदों लगे दुध दियां नहरां जारी हो गईयां। पहला मौजज़ा जे सरकार दा, है बचपन दा पहला मौजज़ा जे मेरी सरकार दा। हलीमा कहंदी ने एक पासे दा दुध मैं पेश किया, हुजूर ने पी लिया। दूजे पासे मैं मुँह किया, हुजूर ने मुँह परां कर छड़िया। पता लगा नबी पहले दिन दा भी नबी है, दूजे दिन दा भी नबी है, तीजे दिन दा भी नबी है। 7 दिन माँ दा दुध नबी ने पीता है। फिर हलीमा दे सीने नाल लगे। ईमानदारी ना दसा दोस्तों, मेरे मुस्तफा ने मुंह परा कर छड़िया। हलीमा कहंदी ने मैं कहनी वे पी लै सोनिया, वे पी लै सोनिया। हजूर ने अंज अख पट्टी, अख पट के समझा दिता, अम्मा मैनू ना मजबूर कर, मैं पैगंबर हाँ, मैं नबी हाँ, फिर नबियां दा भी नबी हाँ। फरमाया मैं हक खान नहीं आया, हक दिलान आया। हुण वाकया सुना दिया। ये अज दी गल नहीं कि कई बंदे अज भी पैसे लैके देना गवारा कर दे, नहीं। लेकिन नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया शहादत दा इस्लाम विच बड़ा मरतबा है, लेकिन कर्जा शहीद नूं भी माफ नहीं, कर्जा शहीद नूं भी माफ नहीं। इस वास्ते हुजूर फरमाया कर्जे कोलों पनाह मंगिया करो। अगर तुसी कर्जदार हो ही गए हो, फरमाया कोशिश करो कि मौत तो पहले पहले उन्हें उतार लवो। हाँ जी, कर्ज अबू जाल ने किसी को लै ले पैसे, जड़े पुरानी जद्दी पुश्ती चौधरी ने ना, वो पैसे लैके किसी नूं हाई माई देंदे चुरा चुदरा दे रूल विच है चौधरी जे मक्के दा। नाराज हो गए? मैं एक रवाजी गल पिया करना। चौधरी होवे ते चौधरी होके फिर कौम नाल प्यार करे,
غریباں نال محبت کرے اے دا نا چودھرا ہے میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ نو کسی نے پوچھے حضور چودھری کنوں کہندے نے آپ نے فرمایا خدا مربے دے دیتے ہو دی عطا ہے اگر خدا نو قصر محلات دے دیتے ہو دی عطا ہے فرمایا چودھرا اے دا نا نہیں میاں شیر محمد فرماندے نے چودھری بننا ہی میرے کولو سبق لے لے مصطفیٰ دی گلی دا فقیر ہو کے مر جا جو مر کے بھی چودھر مکی میری قبر تے آ کے علامہ سبحان اللہ بڑی تو نے توقیر پائی حلیمہ لب کھول کے پڑھ لو ذرا لطف آ جائے گا بڑی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد کی دائی حضرت علیمہ فرماندیاں نے جناب اٹھنیاں دودھ دین لگ پئیاں جناب جدو میں چلن لگی مکے چ مینوں خیال آیا میں بیت اللہ دا طواف کر لاں اچھی بولو میں بیت اللہ دا طواف کر لاں نقشہ ویکھو اللہ والے ہو حضور سینے نہ لگے ہوئے نے رسول اللہ سامنے بیت اللہ حلیمہ رسول اللہ نو سینے نال لا کے طواف کر دیاں نے پئیاں خیال آیا میں حجر اسود نو بوسا دے لواں حلیمہ نہیں گوائے کہندیاں نے میں اجے حجر اسود وال دلیل کیتی ہے رسول میرے سینے نال لگا ہویا ہے تے حجر اسود حرکت کرن لگ پیا اپنی جگہ تو ہل پیا میں نیڑے ہوئیاں تے حجر اسود محمد دے لباں نو چم کے کہندہ ہے بی بی اج تو نہ چوم اج محمد سنیے میری سرکار دا بچپن اعلیٰ حضرت نے فرمایا اللہ وہ بچپن کی پھبن اللہ وہ بچپن کی پھبن اس خدا بھاتی صورت پہلا نبی کریم علیہ السلام سنیے میری سرکار دا بچپن کنا حسین ہے سب کو سبحان اللہ کوئی بندہ اپنا بچپن نہیں دس سکتا میں کون ہوں میری سرکار فرماندے نے میرے نوکروں میرے غلاموں میرے امتیوں میں تہاڈا رسول ہواں میں عالم امر دی بھی گل دس سکنا وا ماں دے بطن دی بھی گل دس سکنا وا فرمایا پھر میں اپنے بچپن دی بھی گل دس کیونکہ ہر بندے نو لا شعوری ہے حضور فرماندے نے میں لا شعور نہیں ہاں میں اپنا بچپن بھی دس سکنا وا سبحان اللہ اللہ اکبر حلیمہ کہندی نے میں سرکار نو لے کے جدو اپنی بستی وال ٹریاں سبحان اللہ حلیمہ کہندی نے میں اپنی بستی وال جدو ٹریاں تے اٹھنی تے میں حضور نو بایا ایمان تازہ ہو جائے گا عاشقو نسبت ہوئی اٹھنی دی نبی نال پیرے باو فرماندے نے نال کو سنگی اے آئے سنگ نہ کریے تے کل نو لاجنا لائے ہو تمہیں کدی تربوز نہیں تھیر دے پاویں توڑ مکے لے جائے ہو کاوا دے پتر کدی ہنس نہیں تھین دے پاویں موتیاں چونگ چگائے ہو کھا
نہیں تھیندے میرا کامل باہو پاویں سہ منا کھنڈ حلیمہ فرماندی نے جڑے ویلے حضور دی نسبت اٹھنی نہ لوئی میں مکے دی بستی چو بننے نکلیاں اٹھنی بھی مستی ہوئی ہے انجنج مستی تاری ہے خرم شہزاد سلطانی صاحب اٹھنی کچھ پڑھ دیئے پئی حلیمہ کہندی نے میں بھی کن اگاں کیتا تے اٹھنی پڑے پیا نساء بنی سعدن انکن غفلہ نی بنی سعدیو بی بیو تسی تے غفلت وچ رہیو علا ظہری ہن میری کنڈ وال ویکھو سید الاولین والآخرین نی بنی سعدیو یا عورتوں اچھی کہو یار سبحان اللہ بنی سعدیو یا عورتوں تسی تے غفلت وچ رہیو تو انہوں پتہ ہی نہیں سی ہن ویکھو علا ظہری میری کنڈ تے ویکھو کون جے سید الاولین والآخرین محبوبہ رب العالمین ساریاں رسولان دا سلطان سونا پنجابی ترجمہ اے ساریاں رسولان دا اے میری غریبنی والا میری غریبنی والا اے مہمان سونا آ گیا ساریاں رسول حضرت علیمہ فرماندی نے سنیے حضرت یوسف علیہ السلام دا کرتا چلے مصر چوں ویکھو میری سرکار دی شان حضرت یوسف علیہ السلام دا کرتا چلے مصر چوں ابا بیٹھا ویکنیان اندر تے کہندہ انی لا یجد ریح یوسف میں یوسف دے کرتے دی خوشبو پیا سنگنا ہوا تے جدو میرا کملی والا مدینیوں مکیوں چلیا پوری کائنات میں خوشبوواں کھلر گئیاں ہر پاسے آواز آ رہیاں نے رحمتاں برسون والا رحمتاں برسون اے رحمتاں برسون والا آ گیا سب نو سینے حضرت علیمہ فرماندی نے میں اپنی کچی جی کلی ویچ جدو لے کے جا رہی ہاں پتھر بھی حضور نو سلامی دے رہے نے درخت بھی حضور نو سلامی دے رہے نے جدو ساریاں دائیاں نو کراس کر کے میں اپنے قبیلہ بنو سعد وال پہنچیاں لوکی مکانہ دیاں چھتاں تے چڑے ہوئے نے تے کہندے نے حلیمہ کتھوں لے کے آئیے اے سونا کتھوں لے کے آئیے اللہ اکبر حلیمہ فرماندیاں نے میں سرکار نو رکھ کے منو دلیل آئی میں کوئی دیوہ بتی لے آواں کہندیے نے دیوہ لے آندہ تے دیوہ سامنے رکھیا رکھن تو پہلوں غور کیتا تے میرا کمرہ روشن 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 حلیمہ کہندی نے رب دی قسمیں پھر 4 سال کملی والا میری کچی جی کلی ویچ رہا ہے میں ایک دن بھی دیوہ بال کے نہیں ویکھیا جتھے میں نو لوڑ پئی میں محمد نو رکھیا کمرہ روشن ہو گیا اللہ اکبر اے میری سرکار دا بچپن مبارک
پھر حلیمہ فرماندیاں نے میں ایک دن بھی حضور نو روندیاں نہیں ویکھیا۔ ایک دن حضور دے بارے راوی کہندا ہے حضور نو دلیل آئی میں بچیاں لی رونا سنت بنا جاواں۔ سنو دیوانے ہو جڑے والے حضور دی دلیل بنی میں رونا قاری صاحب رونا سنت بنا دیا۔ اللہ فرمایا او اسمان دے چن رایا مولا کی گلے فرمایا تھلے جا کے آمنہ دے چن نو کھڑا۔ اللہ اکبر سبحان اللہ۔ تھلے جا کے سیدہ آمینہ سلام اللہ علیہا دے چن نو کھڑا۔ یہ ہوئی معجزہ حضرت عباس کہندے نے میں ویکھیا تے مینوں دلیل آئی اے محمد میں بچپن وچ تیرا رنگ ویکھ کے میرا ادوں دل منیا۔ آپ نے فرمایا چاچا اے تے تو چن دی گل کرنا ہے آ میں تینوں اماں دے بطن دی گل سناواں۔ میں جدوں ماں دے بطن وچ ساں جدوں چن چڑھدا سی ڈبدا سی سورج چڑھدا سی ڈبدا سی میں او دے چڑھن دی تے ڈبن دی آواز ماں دے شکم وچ سندا سا۔ اینوں محدثین فرماندے نے قبر دی منندے اگر جڑا بطن وچ سن سکدا ہے او قبر وچ وی سن سکدا ہے۔ فرمایا جڑا بطن وچ اے محدثین نے برزخ فرمایا ہے ایک قبر دی منندے۔ چاچا کہندہ سونیا آپ فرماندے نے لوح محفوظ تے قلم چل دی رہی ہے تے میں ماں دے شکم وچ سندا رہا۔ ایمانداری نے دسو ایسا رسول ایسا شانہ والا محبوب کہ لوح محفوظ تے قلم چلے تے حضور فرماندے نے میں قلم دی آواز بھی اپنی ماں دے بطن وچ سندا سا۔ تے جڑا ایس بطن وچ سن سکدا ہے انہوں اس قبر وچ سنن لگیاں کیڑی دیر لگ دیئے۔ حضرات محترم حضرت علیمہ فرماندیاں نے میں سرکار نو اپنی کچی جی کلی وچ لے گئی۔ ایک دن بھی میں سرکار نو روندیاں نہیں ویکھیا منجی تے پیشاب پخانہ کر دیا۔ ثابت ہو گیا ساڈا تواڈا بچپن ہو رہے نبی دا بچپن سونا علیمہ خود کہندیاں نے فرماندی نے حضور نو میں جدو دودھ پلاندی سا کدی کدی حضور دی ٹھوڈی مبارک تے قطرات شیر گر جاندے سن تے اے میرا ہاتھ کوئی دور نہیں حضور دے وجود نالوں میرا ہاتھ جے پہنچدا بھی نہیں سی محمد دا چہرہ صاف ہو جانا۔ میرا ہاتھ جے پہنچدا بھی نہیں سی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ صاف ہو جاندے۔ سنو علیمہ کہندیاں نے ایک دن میں کم پی کرنی چن کدی ادھر جاندہ ہے چن کدی ادھر جاندہ ہے۔ میں کہا کرے قیامت آ گئی ہے ویکھیا گوٹھا چوس دینے ہادی اکھا مولا نال لائیا انگوٹھا چوس دینے ہادی اکھا مولا نال لائیا۔ چن کدی لیندے جاندہ ہے کدی چڑھ دے جاندہ ہے تے ویکھیا حضور دے اشارے نال چن کھیڑ دے پیا۔ پتہ لگا رب نے فرمایا ماواں جننے مرضی کھڈونے دے لین پر جے ہو جا کھڈونا محمد نو میں دینا ہے نہ محمد دی مثل نہ کھڈونا۔ فرمایا نہ محمد دی کوئی مثال ہے نہ کھڈونے دی کوئی۔ کدی آیا چاند کھیڑن کسے لی ہیں؟ اعلیٰ حضرت فرماندے نے چاند جھک جاتا ادھر جدھر انگلی اٹھاتے بعد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا کیا ہی چلتا
تھا اشاروں پر کھلونا نور کا۔ حضرت علیمہ فرماندی نے سرکار جتھے ایک بچہ مہینے میں جاندہ سی، حضور ایک دن اوتھے جاندے سن، ایک دن مہینے میں جاندے سن۔ حضور ٹرن لگ پے، بچیاں نو تساں ویکھیا کندھاں نال ہاتھ پا کے ٹر دین یا کسی انداز نال۔ علیمہ فرماندی نے حضور دوڑ پے۔ راوی کہندا ہے حضور پجے کیوں؟ فرمایا حلیمہ پلیکھے چ نہ روی، میں نبی بن کے آیا پھج کے جہنم نو بند کرن لگا جنت نو امت واسطے۔ ایسی میری سرکار، اللہ اکبر۔ حلیمہ کہندی نے حضور جدو ٹرن لگے میرے گھر وچ تے میں 4 لفظ استعمال کر دی سا، قریشی محمد، ہاشمی محمد، مطلبی محمد، مکی محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندی نے میں 4 لفظ استعمال کر دی سا۔ حضور جڑو ٹرن لگ پہ ایک دن میرا بوہا کھڑکیا تے ویکھیا لینا بن کے بندے کھلوتے نے، لینا بن کے حیوان کھلوتے نے۔ میں پوچھیا کدھر آئے ہو؟ اس کہا بی بی تواڈے گھر کوئی پتر آیا ہے؟ ایکھے آیا ہے، اسی بیمار ہاں سارے، ساڈے کناں وچ آواز آئی ہے شفا لینی ہے تے حلیمہ دے گھر ٹر جو محمد شافی بن کے آ گیا۔ ساڈے کناں وچ آواز آئی ہے محمد صلی اللہ علیہ وسلم شافی بن کے آ گیا۔ حلیمہ فرماتی نے میں سرکار نو آواز دیتی قریشی محمد، ہاشمی محمد، مکی محمد، مطلبی محمد، سونے ذرا نیڑے آ۔ حضور نیڑے آئے، چولی جبا کے بننے جایا جی اماں جی، جی اماں جی کی گلے؟ فرمایا بننے جایا بندے آئے نے، حضور گئے، آپ نے فرمایا کی گلے؟ انہاں آکھیا سی بیمار ہاں۔ حضور فرمایا پھر لین نہ تروڑنا، ایک آؤ۔ حضور ہاتھ رکھیا چل لگے تو بھی وال، چل تو بھی وال، ادھروں حیوان وال، ادھروں انسان وال۔ پھر روڑا پہ گیا، جنہیں شفا لینی ہے حلیمہ دی کچی جی کلی وچ ٹر جو محمد آ گیا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم شافی بن کے آ گیا ہے۔ حلیمہ فرماندی نے میرا تے گھر مفت دار و شفا بن گیا، جنہیں بھی بیمار ہونا میرے گھر آ جانا۔ ایک دن ایک عورت آئی، انہیں آ کے بچہ زمین تے سٹیا، کہہ لگی بی بی اینو وال کر میں نہیں ہو جانا۔ میں آکھا بی بی کیڑا میرے گھر حکیم طبیب ہے، کنوں میں صدا؟ انہیں آکھا مینوں نہیں پتا، مینوں وال کرتے میں جانا ہے۔ حضرت علیمہ فرماندی نے فوراً میرے دل وچ خیال آیا، میں محمد مکی نو آواز ماری، چولی وچ بایا، پیار کیتا، پیار کر کے سونے سونے پیر دھوتے دھوتے کون دس گیا حلیمہ نو؟ اللہ اکبر۔ حضرت علیمہ فرماندی نے میں سرکار دے سونے سونے پیر دھوتے تے پیران دا غسل دا پانی میں بچے دے منہ وچ پایا، بچہ اٹھ کے پھرن لگ پیا۔ ایمانداری نہ دسو، اعلیٰ حضرت نے فرمایا جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل، وہ جان مسیحا ہمارا نبی، اور جن کے طلبوں کا دومن ہے آب حیات، وہ جان مسیحا تاجدار بتا صلی اللہ علیہ وسلم قربان جاواں حضور علیہ السلام دے پیران دا تون انشاءاللہ العزیز اللہ زندگی رکھی، پھر آئندہ اتھو ہی بات شروع کیتی جائے گی۔